والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وصحابك يا رحمة للعالمين بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسلیما۔ حمد و صلاۃ کے بعد نہایت ہی واجب الاحترام دوست بزرگ خلیفہ اول امیر المومنین خلیفہ تو بلا فصل سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کے حوالے نال بیان جاری نے۔ تو آج دا جمعۃ المبارک ہجرت کے حوالے نال ہوئے گا۔ مکے دی سر زمین تے امام الانبیاء نے اعلان نبوت فرمایا۔ پہلے دن تو لے کے یہ کام جدوں تبلیغ آنا شروع کیتا گیا، دعوت دا پیغام شروع کیتا گیا، او مشرکین جڑے رسول اللہ دا بڑا احترام کرن، محبت کرن، صادق اور امین کہن، یوں ہی اللہ دے نبی نے دعوت پیش کی تھی، وہ لوگ مخالفت چاہ گئے۔ اور جڑا جڑا بندہ مسلمان ہو رہا وا اس نوں بھی پریشان کیتا جا رہا ہے، اس نوں بھی ڈرایا جا رہا ہے، ماریا جا رہا ہے، تاکہ کوئی بندہ بھی اسلام چ داخل نہ ہو سکے۔ مگر وہ لوگ جنہ دی قسمت دے اندر اللہ نے ایمان لکھیا ہوا سی، سعادت لکھی ہوئی سی، وہ پھر بھی کلمہ پڑھ رہے ہیں، مسلمان ہو رہے ہیں، پاویں کنیاں تکلیفاں آ رہی ہیں، کنیاں پریشانیاں آ رہی ہیں۔ یہ سلسلہ چل رہا وا، جدوں ظلم دی انتہا ہو گئی تو رسول اللہ نے اپنے صحابہ نو فرمایا کہ اے نال دا جڑا علاقہ ہے نا حبشہ، ایتھے پاویں مسلمان عیسائی مذہب رکھتا ہے مگر اتنا ظالم نہیں ہے، تو شیدہ کرو مکہ چھڑ کے ہجرت کر کے حبشہ چلے جاؤ۔ کچھ مرد عورتاں تیار ہوئے اپنا دین بچان واسطے، مکہ چھڈیا، حبشے دی سرزمین تے چلے گئے۔ جڑے پیچھے ہیں انہاں نوں ہور پریشانی دیتی جا رہی ہے، ہور پریشان کیتا جا رہا۔ آخر اعلان نبوت نو 13 سال ہو گئے، سلسلہ اسی طرح ہی چل رہا کہ لوگ آہستہ آہستہ مسلمان ہو رہے ہیں، اور جڑے مسلمان ہو رہے ہیں انہاں نوں تکلیفاں بڑیاں دتیاں جا رہی ہیں۔ آخر پھر اللہ دا حکم آ گیا، میرے محبوب ہوں تسی مکہ ویسے چھڑ دے، کیونکہ سرزمین تے میرا پیغام سنانا مشکل ہو گیا، اور مشرکین مکہ جو کہ انتہا درجے تے پہنچ گئے نے، بہتر ہے کہ تسی مکہ چھڑ کے مدینے دی سرزمین نو اپنا گھر بناؤ، رہائش کرو، اس جگہ تے چلے جاؤ۔ رسول اللہ نے اپنے صحابہ نو حکم دے دیتا، بھائی تسی بھی ہجرت کر جاؤ، اپنا گھر بار چھڑ کے مکے نو چھڑ کے مدینہ پاک چلے جاؤ۔ کچھ لوگ چلے گئے نے، کچھ اجے باقی نے۔ ابو بکر صدیق رسول اللہ دی بارگاہ چ حاضر ہوئے، آقا مینوں بھی اجازت آ، میں بھی مکہ چھڑ کے اپنا گھر بار چھڑ کے مدینہ پہنچ جاواں۔ امام الانبیاء فرمایا ابو بکر تسی نہیں جاؤ گے،
آقا کیوں؟ فرمایا تسی اس سفر دے اندر میرے ساتھی بنو گے، تسی میرے نال ہجرت کرو گے، تسی تے میں کٹھے جاواں گے۔ ادھر مشرکین مکہ نو پتہ لگا کہ کافی تعداد دے اندر مسلمان مکہ چھڈ کے مدینہ جا رہے نے، پیچھے تعداد تھوڑی رہ گئی ہے، تو مسئلہ تے اللہ دے نبی دا ہی ہے نا، کیوں نہ اسی اللہ دے نبی نو کچھ ایداں دا نقصان پہنچائیے کہ کام ویسے ہی مک جاوے۔ انہوں نے کٹھ کیتا، کٹھ دے اندر مکے دے سردار، مکے دے چودھری بندے بلائے، دارالندوہ دے اندر میٹنگ کیتی، آخر کوئی اہم فیصلہ کیتا جائے، اجے اجلاس شروع نہیں ہویا تو شیطان بھی ایک بزرگ دی صورت دے اندر دارالندوہ دے دروازے گڑی آن کے کھڑا ہو گیا۔ انہیں آکھیا بھی میٹنگ بڑی اہم آ، اے وہ بندہ با جڑا ساڈے مکے دا رہائشی نہیں، انہوں کی مسئلہ با، یہ کیوں اتھے پہنچے؟ پوچھا تو کون آ اور اتھے کی لینا ہے؟ تو شیطان جو کہ انسان دی صورت ویسی، انہیں کہا میں شیخ نجدی ہاں، میں نو بھی تسی اپنے پروگرام جو شامل کرو، میں بھی کوئی بہتر مشورہ دواں گا۔ انہیں کہا ٹھیک ہے آ جاؤ، انہوں دا اجلاس شروع ہو گیا، میٹنگ شروع ہو گئی۔ انہیں اجلاس دے اندر فیصلہ یہ کرنا وا کہ محمد صلی اللہ علیہ وسلم نال کی کیتا جائے۔ بات چل رہی ہے، کچھ بندے کہنے لگے کہ اتنا کرو انہوں اتھوں کٹ دیتا جائے، اگر اتھوں چلے جان گے اسی پیچھے سکون چ ہو جان گے، ساڈا مذہب بچ جائے گا، ساڈے لوگ جڑے اسلام چ جاندے نے رک جان گے۔ تو شیخ نجدی کہنے لگا گل یہ تسی انہاں دی زبان چ پٹھاس دیکھ دیو، پیار دیکھ دیو، محبت دیکھ دیو، اگر تہاڈے مکے نو چھڈ کے باہر بھی چلے گئے، انہاں نے پیغام اپنا اسی طرح جاری رکھیا تو لوگ تے انہاں دے ساتھی بن جانے نے، ایک جماعت بن جائے گی، پھر آن کے مکے تے حملہ کر کے قبضہ کر لیں گے۔ یہ کوئی معقول گل نہیں ہے۔ دوسرا بولیا کہ ادھا کرو پھر انہوں نا ایتھے ہی کتے قید کر دیو، کمرے دے اندر بند کر دیتا جاوے، آپ ہی اپنے چند دن گزاروں تو بعد زندگی ختم ہو جائے گی، چلو آسانی نال یہ مسئلے دا حل نکل آئے گا۔ تو شیخ نجدی پھر بولیا نہیں، یہ بھی کوئی معقول گل نہیں۔ کیوں؟ انہیں کہنا تھی جڑے حمیتی نہیں نا، جدو انہوں نے پتہ لگے گا نا کہ ساڑھے آقا نو قید کر دیتا گیا تو وہ اپنی جانا لڑا کے بھی انہوں نے رہا کرا لین گے، اپنی جانا دے کے انہوں دی جان بچا لین گے، تیاری بھی کوئی معقول گل نہیں۔ پھر ابو جہل کہنے لگا اچھا اتنا کرو، پھر ہر قبیلے دا ایک آدمی لو جوان جڑا تلوار چلان دا ماہر ہوئے، جنگجو ہوئے، انہاں دے مکان نو گھیرا پاؤ اور وہ سارے قبیلیاں دے جوان جڑے نے رل کے حملہ کر کے انہاں نو قتل کیتا جائے۔ اگر سارے مل کے قتل کرنگے تو قتل دی ذمہ داری ایک قبیلے تے نہیں آئے گی، سارے تے آئے گی، اور سارے دا مقابلہ کرنا پھر اس خاندان دا وسطہ روک نہیں ہوئے گا، آخر خون بہا دینا ہوئے گا، مل کے دے دیں گے۔ یہ میٹنگ وہ کر رہے نے، اللہ نے اسی طرح قرآن کریم دے اندر اس گل نو بیان کیتا۔ وَيَمْرُقُ بِرْكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يَخْرُجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ فرمایا اے میرے محبوب اذ یمکرو بک الذین کفروا، میرے محبوب یاد کرو جدو کافر لوگ تیاڈے متعلق ایک خفیہ پروگرام کر لے، یثبتوکا او یقتلوکا،
او یخرجوک وہ کہندے سن انہاں نوں قید کیتا جاوے وہ کہندے سن قتل کیتا جاوے ایک خفیہ تدبیر کر رہے سن کوئی کہہ رہے سن اتھوں کٹ دیتا جاوے وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ وہ اپنے منصوبے کر رہے ہیں اپنے پروگرام بنا رہے ہیں اللہ انہاں دی خفیہ تدبیر فرما رہا وا رب العالمین نے اسے بڑے پیغام جبرائیل علیہ السلام دے ذریعے امام الانبیاء دی بارگاہ دے اندر بھیج دیتا اے میرے محبوب اج تسی مکے دے اندر نہیں ٹھہرو گے بلکہ گھر چھڑ کے ہجرت کر جاؤ گے اپنا علاقہ چھڑ جاؤ گے امام الانبیاء علیہ السلام ابو بکر دے گھر جاندے نے ادھر علی المرتضیٰ نو بلاندے نے علی ایسا کرو اے مکے دے لوگاں دی امانتاں میرے کول نے امانتاں لے لو فلاں بندے دے انے پیسے نے فلاں بندے دی اے چیز علی صبح تسی انہاں دے حوالے کر کے تسی بھی مدینہ پاک آ جانا رسول اللہ نو اللہ دا حکم آ گیا ہجرت کرن دا حکم آ گیا امام الانبیاء علیہ السلام اپنے گھر دے اندر موجود دوسری شخصیت علی المرتضیٰ دی موجود یوں ہی رات دا ٹائم ہوندا وا مکے دے کفار آن کے امام الانبیاء دے گھر نو گھیرا پا لیندے نے انتظار وچ کدوں بھی موقع بن جاوے اسی یک بار کی حملہ کریے اللہ دے نبی نو قتل کریے اللہ فرماندا وا یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون کافر لوگ چاہندے نے اللہ دے نور نو اپنے منہ دیاں پھوکاں نال بجھا دیتا جاوے مگر اللہ اپنے نور دی حفاظت کرے گا کافر پاویں کنا بھی ناراض ہون مسلمانوں امام الانبیاء دے گھر نو گھیرا پہ جاندا ہے کفار مکہ قتل دیاں تیاریاں کر کے قتل دا منصوبہ بنا کے رسول اللہ دے گھر نو گھیرا پا لیندے نے علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ امام الانبیاء فرما دے نے علی تسی میرے بستر تے لیٹ جاؤ انشاءاللہ کچھ بھی نہیں ہوئے گا تسی امانتاں واپس کر کے صبح مدینہ پاک آ جانا امام الانبیاء نو علی تے اینا اعتماد اینا ایمان علی میری امانتاں نو ضائع نہیں کرے گا جن امانت ہوے گی علی انہاں دی سپرد کرے گا مکے دے کافراں دی امانتاں دا محافظ علی المرتضیٰ بن گیا رب دی امانت مصطفیٰ دی صورت دے اندر ایدہ محافظ ابو بکر صدیق بنیا امام الانبیاء علیہ السلام امانتاں علی دے سپرد کیتیاں اپنی چار پائی علی المرتضیٰ دے حوالے کیتے علی تسی اس بستر تے آرام کرو اس بستر تے لیٹ جاؤ رسول اللہ دروازہ کھول کے باہر نکلنا چاہندے نے چار شفیر مکان نو گھیرا پیا ہویا مکے دے جوان کافر لوگ جڑے نے تلواراں لے کے کھڑے نے یوں ہی رسول اللہ کمرے تو باہر آن گے اسی اپنا کام کر لواں گے رب العالمین کی حکم اللہ دی بارگاہ چ آواز آندی ہے میرے محبوب ایسا کرو سورت یاسین دی تلاوت شروع کر دیو مٹی دی مٹھ لے کے او دے تے تسی پھوک مار کے انہاں کافراں دی طرف گرا دینا انہاں دیاں اکھاں دے اندر مٹی گرانا تیڈا کم انہاں دیاں اکھاں دے اندر مٹی پا دینا رب دا کم رسول اللہ نے مٹی دی مٹھ بری قرآن دی تلاوت شروع کیتی ہے یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین
अला सिरातिन मुस्तकीम। सूरह यासीन दी तिलावत हो रही है। इमामुल अंबिया ने मिट्टी दी मुठ ते फूक मार के यूं ही अपने मकान तो बाहर गराई। उन्हां काफरां दी अखां दे अंदर सिर ते मिट्टी पैंदी है। रसूल अल्लाह उन्हां काफरां दे विचों दी गुजर के जा रहे ने, मगर किसे नूं भी पता नहीं चलिया। दरवाजा खुलिया, अल्लाह दे नबी कमरे तो बाहर आए, मकान तो बाहर आए, मगर किसी काफर नूं पता ही ना चलिया। रसूल अल्लाह अपने मकान तो बाहर निकलते ने, चल पैंदे ने अबू बकर सदीक दे मकान दी तरफ। अबू बकर जल्दी तैयार हो जाओ। सैयदना अबू बकर सदीक पहले ही इंतजार में सन, रब दा नबी कदों आवेगा, रब दा महबूब कदों आवेगा। अबू बकर फौरी तैयार हो जाते ने। थोड़ा जा खाना तैयार किया। अबू बकर दी बेटी अस्मा ने खाना भी नाल ले लिया। दोनों शख्सियत, एक अबू बकर सदीक, दूसरा रब दा महबूब, अपने घर तो बाहर निकलते ने, मक्के तो बाहर निकलते ने। गारे सौर की तरफ सफर शुरू हो जाता है। घरों चलद्या चलद्या गारे सौर की तरफ जदों जा रहे सन, रस्ते दे अंदर अबू बकर सदीक अर्ज करते ने, आका इजाजत होवे, अगे सफर मुश्किल शुरू हो रहा, गार की चढ़ाई शुरू हो रही है, बुलंदी की तरफ सफर शुरू करना है। आका इजाजत होवे, मैं नीचे बैठ जाना वा, तुसी मेरे कंधियां ते बैठ जाओ, मैं तैनूं उठा के गार तक ले जावांगा। अबू बकर ने जो बात की थी, रसूल अल्लाह अबू बकर के कंधियां ते बैठ के, इल्ला तनसुरूहुम फकद नसरहुल्लाहु इज़ अखरजहुल्लज़ीना कफरू सानियस्नैन इज़ हुमा फिल गारी इज़ यक़ूलु लिसाहिबिही ला तहज़न इन्नल्लाह मअना फ़अंज़लल्लाहु सकीनतहु अलैहिम व अय्यदहु बिजुनूदिन लम तरूहा वजअल कलिमातल्लज़ीना कफ़रुस्सुफ़ला व कलिमातुल्लाहियल उलिया वल्लाहु अज़ीज़ुल हकीम। अल्लाह फरमांदा है, अगर तुसा नहीं मदद की थी तो कोई गल नहीं, अल्लाह ने उस वेले अपने महबूब की मदद की है। फकद नसरहुल्लाहु इज़ अखरजहुल्लज़ीना कफरू सानियस्नैन इज़ हुमा फिल गारि इज़ यक़ूलु लिसाहिबिही ला तहज़न इन्नल्लाह मअना। अल्लाह दा नबी जदों अबू बकर सदीक दे नाल गारे सौर की तरफ जा रहा वा, गारे सौर के अंदर जान तो बाद गारे सौर के करीब जाके अबू बकर सदीक रज़ी अल्लाह ताला अर्ज करते ने, आका ये गार बड़ा पुराना वा, इहदे अंदर हो सकदा मूजी जानवर होण, ऐसियां चीज़ां होण जिहड़ियां तैनूं नुकसान पहुंचा देण। थोड़ी देर वास्ते ठहरो, पहले मैं गार च दाखिल होवांगा, गार की सफाई करांगा, फिर तुसीं भी तशरीफ लै आउणा। गारे सौर और गारे हरा, मक्के दे अंदर दो गार। अल्लाह दे प्यारे महबूब ऐलाने नबूवत तो पहले गारे हरा दे अंदर जाके अल्लाह की इबादत करते सन। फिर कुरान दा नज़ूल, कुरान दी पहली वही
اسے غارِ حرا دے اندر نازل ہوئی ہیں، مگر دو غاراں دا ذکر ملدا ہے، ایک غارِ حرا ایک غارِ ثور۔ غارِ ثور ہوگا جس غار دے اندر امام الانبیاء نے ہجرت والی رات 3 راتاں اس غار دے اندر گزاریاں نے۔ غارِ حرا بھی شان والا ون، غارِ ثور بھی شان والا ون، مگر غارِ ثور دا ذکر اللہ قرآن دے اندر فرما رہا ہے، ثانی اثنین اذ ہما فی الغار۔ رسول اللہ اس غار دے اندر ابو بکر صدیق دے نال نے صحابہ کاف دا ذکر بھی اللہ قرآن چ فرما رہا ون، مگر کس انداز چ فرما رہا، فرمایا غار او غار جس غار دے اندر عیسیٰ علیہ السلام دے امتی داخل ہوئے سن، عیسیٰ علیہ السلام دے صحابی گئے سن۔ کئیاں لوگاں نے اونا دے متعلق قیاس لائیاں شروع کی دیاں، او 3 بندے ہون گے، او 5 بندے ہون گے، او 7 بندے ہون گے، لوگاں دے جائزے نے، لوگاں دے اندازے نے، مگر جدوں غارِ ثور دی باری آندی ہے رب العالمین نے فرمایا بس 2 ہی سن، ایک میرا نبی ہے، دوسرا محبوب دا ساتھی ابو بکر صدیق۔ اتھے اندازے نہیں، 2 ٹوک اللہ نے گل کیتی ہے، ثانی اثنین، بس 2 ہی سن۔ مسلمانوں صبح دا ٹائم ہوندا وا، شیطان پھر انسان دی صورت آیا۔ یہ گل خیر ہے اتھے کھڑے ہو؟ انہیں آکھیا ساڈا پروگرام ہے اج محمد نو قتل کرنا ہے، توبہ نعوذ باللہ۔ انہیں آکھیا تسی ناکام ہو گئے ہو، کداں ناکام؟ اسی ساری رات اس دروازے دے اگے کھڑے رہ کے پیرا دیتا وا، محمد دروازے تو باہر بھی نہیں آئے، اسی اپنے مقصد دے اندر کامیاب ہاں، تیاری جدوں بھی باہر نکل گے اپنا حملہ کران گے، انہاں نوں قتل کران گے۔ جدوں انی بات ہوندی ہے او شیطان انسان دی صورت دے اندر کہن لگا ہوش کرو، محمد رات اس مکان تو نکل کے دوسرے پاسے جا چکے نے۔ اپنے سر تے ہاتھ مارو ذرا، سر تے ہاتھ ماریا تے خاک نظر آئی، مٹی دسی۔ انہیں کہا تیاڈے تے مٹی پا کے خاک پا کے گئے ہوئے نے، چلو انتظار کرو بھی اندر کون ہے بلا۔ تو جدو دروازہ کھلیا تے اگے علی المرتضیٰ نظر آئی۔ علی تیاڈے نبی کتھے گئے؟ فرمایا پتہ نہیں، میں تے رات ایتھے لیٹیا رہا۔ سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ پوچھا، علی زندگی دے اندر کوئی سکون دی رات بھی آئی ہے جدن بڑے مزے دے نال آرام کیتا ہوئے؟ علی المرتضیٰ فرماندے نے ہاں ایک رات بڑی مزے والی، بڑی سکون والی۔ علی کیڑی رات آ؟ علی المرتضیٰ فرماندے نے او رات آ جس رات امام الانبیاء دی 4 پائی تے آرام کیتا سی، تے میں نو یقین آ کہ میں زندہ رواں گا، پھر یہ مانتا واپس ہو سکدیاں نے۔ انہاں آکھیا بھائی ہن نبی گیا کدھر ہوے گا؟ مکے دے اندر کافراں نے اس ویلے سوچیا، انہیں آکھیا دسو محمد دا سب تو پکا دوست کون ہے؟ زیادہ مضبوط اللہ کیڑے بندے نال؟ انہاں کی نام لیا، انہاں کہا ابو بکر یا او دا بڑا دوست۔ یہ مکے دے کافر بھی ماندے نے کہ مکے دے اندر مصطفیٰ دا جان نثار، مصطفیٰ دے نا تے جان دین والا، ہر شے قربان کرن والا او دا نام ابو بکر صدیق ہو۔ انہاں کہا پھر او دا پتہ کرو۔ مسلمانوں سارے کافر دوڑ دینے ابو بکر صدیق دے دروازے تے چلے گئے۔ دروازہ کھڑکایا کو ابو بکر دی بیٹی پوچھ دی کون؟ ابو جہل بولیا کہنے لگا دسو تیرا باپ کتھے ہم؟ آکھیا میرا باپ تے رات ہی چلے گئے سن، پتہ نہیں کہ سمت گئے نے کس علاقے دی طرف گئے نے۔ ہن دونوں نے دوڑ شروع کر انہاں مکے والیاں کافراں نے تلاش شروع کر دیتی ہیں، دوڑ شروع کر دیتی ہیں، اس لئے کہ جے محمد کتے دور نہیں گئی ہون گے، جلدی جلدی انہاں نوں گرفتار کرو، جلدی جلدی انہاں نوں قابو کیتا جاوے۔ نال ہی مکے دے کافراں نے اعلان کر دیتا لوگو سن لو جڑا محمد صلی اللہ علیہ وسلم گرفتار کر کے لے کے آوے گا انہوں 100
اونٹ دا انعام دتا جاوے گا۔ اس نام دی لالچ دے اندر کفار مکہ نے دوڑا لا دیتیاں، تلاش شروع کر دیتی ہیں۔ تلاش کردیاں خورا کڈن والے بندیاں دسیاں محمد اور انہاں دا ساتھی ابو بکر ایسے مت نو گئے نے، غارِ ثور دی طرف چلے جاندے نے۔ غارِ ثور بڑی بلندی دے اندر، بڑی اونچائی دے اندر، مسلمانوں توجہ فرماؤ، اس غار دے اندر اج جوان آدمی دا جانا بھی مشکل ہے، مگر ابو بکر دے صدقے جائیں جنہ مصطفیٰ نو اپنے کندھیاں تے اٹھا کے غارِ ثور تک پہنچایا وا۔ ابو بکر وہ سڑے بھی سیانی عمر چا 50 سال دی عمر، مگر مصطفیٰ نو کندھیاں تے اٹھایا اور اس غار دے اندر پہنچے۔ غار نو صاف کیتا، غارِ ثور صاف کرن تو بعد ابو بکر صدیق اس غار دے اندر جنہیں بھی سراخ سن انہاں نو بند کیتا جا رہا، اپنی چادر دے ٹکڑے کر کے انہاں سراخاں نو بند کیتا جا رہا، ایک سراخ بچ جاندا ہے۔ ابو بکر صدیق اس جگہ تے اپنا قدم رکھ دیندے نے، یا رسول اللہ اندر تشریف لیاؤ۔ امام الانبیاء اس غارِ ثور دے اندر داخل ہو جاندے نے، ابو بکر دی گودی دے اندر اپنا سر رکھ کے آرام کرن لگ پیندے نے۔ غار دے اندر جدو ابو بکر بیٹھے نے، رسول اللہ گودی دے اندر سر مبارک رکھ کے آرام کر رہے نے۔ مکے دے کافر غارِ ثور تک پہنچ جاندے نے، تلاش کردیاں مگر دیکھ کے پریشان ہو جاندے نے، کیونکہ جس دروازے تھانی نبیاں دا شہنشاہ رب دا محبوب اندر داخل ہویا وا، او دے دروازے دے اگے ایک درخت بن گیا، درخت دے نال جالا لگ گیا، رستہ بند ہو گیا۔ ایک کبوتر نے اس جگہ تے آلنا بنا دیتا، کبوتری نے انڈے دے دیتے نے، ساریاں چیزاں ادھا ہو گئیاں نے، کوئی بھی بندہ سوچ نہیں سکتا، اس لئے کہ جالا بھی پہلے دا بنیا، درخت بھی لگا ہویا وا، اس درخت دے اتے آلنا بنیا، کبوتری نے انڈے دیتے ہوئے نے، جدو اس جگہ تے جا کے سوچ دینے، کہندے نے کدی بھی کوئی بندہ ادھروں داخل ہو ہی نہیں سکتا، اور یہ جالا بھی جڑا ہے محمد دی پیدائش تو پہلے دا بنیا ہویا وا۔ مطلب انہاں دی سوچ اس پاسے جا ہی نہیں رہی کہ اسی اندر جائیے، اگے تلاش کر لئیے، دیکھی ہو سکتا اندر کوئی بندہ ہوئے۔ ابو بکر کہندا میں انہاں دی گلاں سن رہا ہوں، جدو گلاں کر رہے ہیں نا، بھئی یہ جاڑا بڑا پرانا لگا ہویا، درخت دروازے دیا کے لگا ہویا وا، این دی تے لنگنا ہی مشکل ہے۔ رب العالمین فرماندہ وا، لیکن ابو بکر دے دل چ غم بھی آندا ہے۔ غم پتہ کی ہے کہ اگر انہاں بندیاں نے اگے ہو کے دیکھ لیا تو سا نظر آ جاواں گے، اور نظر آ گئے تو پھر رسول اللہ نو نقصان پہنچے گا۔ امام الانبیاء ابو بکر دے نال گلاں کر رہے نے، ثانی یسنین اذ ہما فی الغار، ثانی دوسرا ابو بکر مصطفیٰ دا ساتھی اندر بیٹھا گلاں کر رہا، ابو بکر پریشان ہو رہے نے، ایک کافر کتے اگے نہ آ جان، رسول اللہ نو نقصان نہ پہنچا دین۔ امام الانبیاء کہندے نے ابو بکر لا تحزن ان اللہ معنا، ابو بکر غم نہ کر، لا تحزن ان اللہ معنا، اللہ ساڈے نال آ، تینوں غم کرن دی کیڑی ضرورت ہے، کیوں پریشان ہونا ہے؟ اور دیکھو لا تحزن ان اللہ معنا، ابو بکر صدیق نو کیا جا رہا غم نہ کر، اللہ ساڈے نال آ۔ گویا کہ رسول اللہ نے دسیا کہ ابو بکر اللہ میرے نال بھی ہے تے اللہ تیرے نال بھی ہے، اللہ میری حفاظت بھی کرے گا تے تیری حفاظت بھی کرے گا۔ اور واقعہ تانی رسول اللہ دی وصال تو بعد جنہ فتنیاں دا مقابلہ ابو بکر نے کیتا ہے، انہاں فتنیاں وال دیکھیا جاوے تو ابو بکر صدیق دا زندہ رہنا ایک خاص اللہ دی رحمت ہی ہے۔ عمر بڑا بہادر ہو،
مگر شہادت ہوئی. عثمان بڑا دلیر آ, بڑی فتوحات ہوئی آ, مگر شہادت ہوئی ہے. علی المرتضی شیر خدا با, بڑا دلیر آ, بہادر آ, مگر انہاں دی شہادت ہوئی ہے. یہ میرے حمزہ دلیر نے, جوان نے, ہر اللہ نے خوبی دیتی ہے, مگر انہاں دی شہادت ہوئی ہے. حسنین کریمین دلیر نے, جوان آ, ساریاں خوبیاں دیتیاں نے, انہاں دی شہادت ہوئی ہے. ابو بکر نو شہادت جڑی اس انداز چ نہیں ہوئی کہ انہاں دے جان نو کسی نے قتل کیتا ہوئے, جان تے وار کیتا ہوئے. کیوں؟ اے جڑی آیت ہے نا, اے دس رہی آ ابو بکر غم نہ کر, اللہ ساڈے نال آ. اس وجہ تو اے نقصان نہیں ہوئے گا, تہاڈا کچھ نہیں ہوئے گا. امام الانبیاء علیہ السلام ابو بکر نو دلاسا دیندے نے. ابو بکر گھبرانا, ثانی یسنین ذہما فی الغار لا تحزن ان اللہ معنا. اللہ کہہ رہا وا جدو مصطفیٰ نے ابو بکر نو دلاسا دیتا, ابو بکر گھبرانا, پریشان نہ ہو, اللہ ساڈے نال آ. باقی جنہیں صحابہ نے ساریاں دی صحابیت دا ذکر حدیث دیاں کتاباں جاؤ, تفسیران دے اندر آؤ, مگر ابو بکر او وا جدی صحابیت دا ذکر قرآن وچ آؤ. ثانی یسنین اذ ہما فی الغار لصاحب ہی, جدوں اپنے صاحب نو کہہ رہے نے, اپنے ساتھی نو کہہ رہے نے. کون؟ رسول اللہ. ابو بکر دی صحابیت دا ذکر آ گیا قرآن چ. یہ دا مطلب کہ جڑا بندہ ابو بکر صدیق دی صحابیت دا انکار کرے گا وہ قرآن دا منکر ہوئے گا, تے جڑا قرآن دا منکر ہوئے گا وہ سدھا ہی کافر ہوئے گا. او دی گنجائش کوئی نہیں. ہن ابو بکر نو غار دے اندر جڑا موقع بنیا وہ کیسا سی کہ صرف دو ہی یا قرآن کہہ رہا, یا صدیق تے یا مصطفیٰ. قرآن دی تلاوت کرے تے بندہ قاری بندا, تے جے رسول اللہ دے چہرے دی زیارت کرو تو پھر صحابی بندا. ابو بکر نو 3 دن دے وہ موقع بنے نے جے دے اندر کوئی صحابی بھی شامل نہیں ہوا, صرف ابو بکر تنہا رہا. ابو بکر دی گودی دے اندر مصطفیٰ دا سر مبارک, ابو بکر صدیق مصطفیٰ دے چہرے نو تک رہا وا. عمر نے ایک بار کیا سی, ابو بکر میرے نال سودا کر لو. پوچھا کس گل دا سودا؟ آکھیا وہ جڑی غار چ رات گزری ہے نا وہ مینوں دے دو, باقی زندگی دی نیکیاں تسی لے لو. یعنی وہ مقام جو اللہ نے تانوں اس غارے سور دی وجہ تو عطا کیتا وا, وہ کسے بندے نوں بھی حاصل ہو سکدا نہیں. اے تن میرا چشمہ ہووے, تے میں مرشد ویکھنا رجاں صرف دو ہی آ, ایک ابو بکر تے دوسرا مصطفیٰ. اور ابو بکر دی گودی چ مصطفیٰ دا سارا تے ابو بکر دیکھ رہا چہرہ مصطفیٰ. اے تن میرا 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 چشمہ ہووے, تے میں مرشد ویکھنا رجاں
ਮੁੱਢ ਲੱਖ ਲੱਖ ਚਸ਼ਮਾ ਤੇ ਮੈਂ ਇੱਕ ਖੋਲਾਂ ਇੱਕ ਕੱਜਾਂ ਹੂੰ ਇਤਨਾ ਡਿਠਿਆ ਡਿਠਿਆ ਮੈਨੂੰ ਸਬਰ ਨਾ ਆਵੇ ਤੇ ਮੈਂ ਹੋਰ ਕਿਤੇ ਵੱਲੇ ਭੱਜਾਂ ਹੂੰ ਮੁਰਸ਼ਦ ਦਾ ਦੀਦਾਰ ਦੀਦਾਰ ਬਾਹੋਂ ਮੈਨੂੰ ਲੱਖ ਕਰੋੜਾਂ ਹਜ਼ਾਰ ਇਦਾਂ ਦਾ ਪੀਰ ਕੋਈ ਨਹੀਂ ਜਿਵੇਂ ਦਾ ਹਸਨੈਨ ਦਾ ਨਾਨਾ ਇਹੋ ਜਿਹਾ ਮਰੀਦ ਕੋਈ ਨਹੀਂ ਜਿਹੋ ਜਿਹਾ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਆ ਬੋਲੋ ਸਹੀ ਹੈ कि नहीं कहो जरा सुभान अल्लाह अबू बकर और मुस्तफा दोनों यहाँ गार दे अंदर सान यसनैन इज़हुमा फिल गार जो मुकाम अबू बकर नूं अल्लाह ने अता कीता वो किसे दे भी हिस्से आया बस आ गार दी वजह तो तेनू पता है ना को ये तन्हाई गार दी जड़ी है ना बाकियां लोगों की हिजरत हो अबू बकर दा ते मेराज है ना रसूल अल्लाह मक्का छड़ के गए हिजरत की काबे नूं छड्डिया हिजरत की गारे सफा मरवा पहाड़ियां छड्डियां हिजरत हो पर सदीक दी की आ मेराज सदीक ते मेराज कर रहे ने अल्लाह दे महबूब नूं देख देख के जे कर दाए सोनिया हर वेले तेनू कोल बैठा के मैं तकदा रवां जे कर दाए सोनिया हर वेले तेनू कोल बैठा तकदा रवां सारा जिस्म मेरा अख हो जावे मोहताज न मैं इस अख दा रवां इस गार दे अंदर एक होर भी आशिका जिदियां कई सदियां गुजर गईयां ने ईसा अलैहिस्सलातु वस्सलाम दे नाल मुलाकात हुंदी है ये आशिक कौन इंसान नहीं सापा ईसा अलैहिस्सलातु वस्सलाम दे नाल मुलाकात हुंदी है अर्ज कीती अल्लाह दे नबी ये दसो जदों रब दा महबूब आवेगा किहड़े इलाके दे अंदर आवेगा सापा इंसान दी सूरत ईसा अलैहिस्सलाम ना कलाम हो रहा वा ईसा अलैहिस्सलाम ने फरमाया रब दा महबूब मक्के दे अंदर आएगा और फिर मदीने दे अंदर जाएगा जिंदगी का कुछ हिस्सा मक्के च गुजरेगा तो कुछ हिस्सा उन्हां दा मदीने पाक गुजरेगा हजूर मैं मिलना हो तो फिर की करा फरमाया चले जाओ फलां गार दे अंदर क्योंकि किताबां च लिखिया वा और कुरान च भी बात लिखी हुई है कि पहलियां किताबां च अल्लाह ने अपने महबूब का जिक्र किया तुरैत के अंदर भी किया वा अंजील के अंदर भी किया वा पूरियां निशानियां बयान कीतियां ने और अल्लाह का कुरान दसदा वा कि वो जिहड़े अहले किताब आ ना नबियां तो हट के फरमाया मेरे नबी नूं अपनी औलाद नालों भी ज्यादा पछाणदे ने भई यार सोचो ना कि नबी ते आया नहीं उन्हां नूं पछाण किदां हो गई अल्लज़ीना आतैनाहुमुल किताब यारिफूनहु कमा यारिफूना अबनाअहुम अल्लाह कहंदा मेरे नबी नूं अपनी औलाद नालों भी ज्यादा पछाणदे आ
کیوں نشانیاں ہی اللہ نے اس انداز پہلیاں کتاباں بیان کر چھڈیاں نے یوں ہی وہ پڑھتے سن انہاں دے سامنے ایک تصور بن جاندا سی نقشہ بن جاندا سی عیسیٰ علیہ السلام دے نال ملاقات کرن تو بعد سپ مکے دی سرزمین تے آ گیا غار ثور دے اندر آن کے ڈیرا لا لیا پتا وا رب دا محبوب اس غار دے اندر آوے گا ہن انتظار وچ بیٹھا ہویا من کدوں رب دا محبوب آوے گا کدوں دی زیارت ہوے گی ملاقات ہوے گی پھر انتظار ایک دو چار دن نہیں سال نہیں کئی صدیاں گزر گئیاں چاڑے میں چنا تو کرے روشنائی تے تیرا ذکر کریں دے تارے فرین نمانے لالا دے ونزارے ہوتے شالا پردیسی کوئی نہ تھی میں تے ککھ جنا تھی پارے ہوں تاڑی مارے اڈانا باہوں اسے اگے اڈنے ہارے اس غار دی اندر رہندیاں صدیاں بیت گئیاں اس سپ نو انتظار کدوں حسنین دا نانا آئے گا کدوں رب دا محبوب آئے گا تو میری ملاقات ہو جائے گی اج ویلا آیا میاں محمد بخش عارف کھڑی رحمت اللہ علیہ نے اپنے انداز گل کیتی ہے جدوں ویلا آیا نا نبوت دی خوشبو آئی او جڑا انتظار سی وہ ٹائم پورا ہو گیا آسے آسے میں عمر گزاری تے جھلے خار ہزار او مالی باغ نہیں ویکھن دے آیاں جدوں بہار آیا سب غار دا چکر لایا ہن سارے سراخ بند ہن اس عاشق دا تینوں پتہ صدیاں گزر گئیاں نے انتظار دے اندر ٹائم آیا وا تو ہن موقع نہیں بن رہا ایک سراخ دے اگے ابو بکر دی اڈی سی ادھر جدوں دیکھیا نا اے بھی عاشق تے ابو بکر بھی عاشق سپ چاہندا وا کہ ابو بکر پیچھے پیر کر لوے تاکہ میں اگے جا کے اپنے نبی دی زیارت کر لواں اپنے محبوب دی زیارت کر لواں جی دی خاطر صدیاں گزار دیتیاں نے مگر ابو بکر کہندا نہیں ایسا نہیں ہو سکدا میں رسول اللہ دا پہرا دے رہا ہاں میں کدی بھی اگے موقع آن دینا کوئی ایسی شے اگے آن کے میرے نبی نو پریشان کرے آکھیا ابو بکر پرے پیر کر لو خیال ہے تصور لوگاں دا اپنا آکھیا نہیں میرا محبوب آرام کر رہا وا انہیں کہا میں بھی زیارت کر لیں دے میں بڑا پرانا ماں تے میں جنہوں ڈنگ کر دیا ہوں بچدا کوئی نہیں ابو بکر آکھیا جو مرضی ہو جاوے مگر رسول اللہ تک تینوں میں پہنچن دینا
پیر نہیں پیچھے کیتا گار دے ایک سراخ تے رکھیا ہویا سپ نے آخر پھر ابو بکر دی اڈی تے ڈنگ کیتا ظاہر ہے ساپا انہیں تے ڈنگ ہی کرنا ہے نا او دے منہ دے اندر زہر ہی ہے نا انہیں تے انہیں زہر ہی دینی ہے اچھی تے چیز آنی کوئی نہیں سپاں دے پت کدی مت نہیں بن دے پاویں چوڑیاں دودھ پیائیے ہو عارفاں دے سلطان نے گل ایویں نہیں کر دیتی ابو بکر دی اڈی تے ڈنگ ہو گیا سیدنا ابو بکر صدیق دی اکھاں چانسو آ گئے مسلمانوں کو بچہ روندا وہ دے قطرے زمین تے گردے نے کسے عالم دے قطرے مسلے تے گردے نے کسے جگہ تے گردے نے ابو بکر دیاں اکھاں چانسو آندے نے قطرہ نکلدا وا مصطفیٰ دے چہرے تے گردا وا مصطفیٰ نے فرمایا ابو بکر کی گل پریشان ہو گیا تیری اکھاں دے اندر آنسو کیوں نے یا رسول اللہ میری اڈی تے سپ نے ڈنگ کیتا وا امام الانبیاء او سپ نال مخاطب ہو کے بات کر دینے تو ایسا کیوں کیتا ابو بکر نو پریشان کیوں کیتا سپ کہندا یا رسول اللہ صدیاں گزر گئیاں نے اس انتظار دے اندر کدوں میلہ آوے گا تیری ملاقات ہوے گی تیرے چہرے دی زیارت ہوے گی اج موقع آیا ابو بکر درمیان دے اندر رکاوٹ بن گیا سی اچھا لوگ پتہ کی کہندے نے کہ رسول اللہ اس غار والوں کیوں گئے ہر بندے دی اپنی سوچ تینوں کی پتہ ہوے اے پتھر بھی میرے نبی نال پیار کر دے رسول اللہ نے فرمایا آج احد پہاڑ آنا میرے نال پیار کردا تے میں اے دے نال پیار کرنا وا ہو سکتا ہے گارے سار کنیاں صدیاں تو جدوں تو پیدا ہویا ہوئے گا اللہ دی بارگاہ دی اندر یہ بھی دعاواں کرتا ہوئے گا یا اللہ کدی اپنے محبوب نے میرے وال بھی تے بھیجنا تینوں اس گل دا کی پتہ ہوئے کہ تاریخ انبیاء پڑھی جب پتہ لگدا وا کہ رسول اللہ نہ کیڑی شے نہیں پیار کردے جانور پیار کردے نے پتھر پیار کردے نے درخت پیار کردے نے اور ہر شے دے دل چاہندا ہے کہ رسول اللہ ساڈے وال نوں بھی آن سانوں بھی موقع مل جاوے بنا شک انہاں دے اندر اکھاں ظاہر تے نظر نہیں آندیاں دل نظر نہیں آندا زبان کوئی نہیں ہے بخاری دے اندر واقعہ موجود نہیں کہ اوڑا تنا سی کھجور دا خوش رسول اللہ جدوں اس تو ہٹ کے منبر تے بیٹھے تو رون لگ پیا او کیس ذرا سوچ کے خود فیصلہ کرو نا زبان تے اودی کوئی نہیں اکھاں اودیاں کوئی نہیں بظاہر دل او دے اندر کوئی نہیں مگر رو رہا وا اور صحابہ کہندے نے اتنا ہی رو رہا جویں کوئی بچہ روندا وا اپنی ماں تو جدا ہو کے سسک کے روندا وا بار بار اور رسول اللہ جدوں منبر تو اٹھ کے انہوں سینے نال لایا پھر چپ بھی اتنا کیتا جویں بچہ چپ کردا ہولی ہولی تو یہ گارے سور کنیاں صدیاں تو رسول اللہ دے انتظار وچ ہوئے گا جو سپ اس محبت یا تے گار بھی اسی محبت وچ ہی ہوئے گا امام الانبیاء نے اپنا لم مبارک ابو بکر دی اڈی تے لایا تے تکلیف دور ہو گئی اور سپ نوں بھی رسول اللہ نے اپنا دیدار کرایا کفار مکہ اتھوں ناکام ہو کے واپس آ گئے ابو بکر رسول اللہ دی خدمت دے اندر 3 دن تک ایتھے غار دے اندر رہے نے ابو بکر نو خوب رسول اللہ نے اپنا دیدار کرایا زیارت کرائی گویا کہ انج کہہ لو امام الانبیاء نے ابو بکر نو اپنے کول رکھ کے نا بعد خلیفہ بننا سی دی تیاری کرائی ابو بکر میرے تو بعد تم انتظام کداں چلاویں گا بڑا مشہور واقعہ کہ تیرے سامنے کئی بار پیش کیتا ہے جداں حضرت باقی باللہ رحمت اللہ علیہ دا ہے سی نا خادم نان بائی یاد آنا نان بائی کھانا تیار کرنے والا بروچی حضرت باقی باللہ رحمت اللہ علیہ بہت بڑے اللہ دے ولی نے خدمت کردا رہا آخر ایک دن ایسا واقعہ ہو گیا کہ رات دا ٹائم تے مہمان آ گئے باقی باللہ نے جدو دیکھیا نا مہمان آئے نہیں تھے آئے لیٹ کھانا مک گیا یہ پریشان ہون گے اگر انہاں نوں کھانا نہ ملیا کی کہن گے سوچن لگ پہ اللہ دا ولی نان بھائی نے سوچیا موقع بنیا جلدی جلدی کھانا تیار کر کے حضور باقی باللہ رحمت اللہ علیہ دی خدمت دے اندر پیش کر دیتا ہوں
مہمانہ دے سامنے کھانا رکھیا، مہمانہ کھانا کھادم، حضور باقی بلا خوش ہو گئے، اللہ دا شکرم، مہمان لیٹ آئے سن مگر میرے خادم نے کھانا تیار کر کے فوری انہاں دی خدمت وچ پیش کیتا ہوا۔ کھانا کھان تو بعد باقی بلا کہن لگے نان بھائی اج میرا دل تیرے تے راضی ہو گیا وا، مانگ کچھ منگنا سوال کر، اور یاد رکھو جیڑی دولت اللہ نے نبیاں نو دیتی ہے، ولیاں نو دیتی ہے، دنیا داراں دے سے آئی وہ دنیا داراں کول نہیں ہے۔ نان بھائی مانگ کی منگنا وا تے نان بھائی بھی کئی سالاں تو خدمت کر رہا سی، پتہ نہیں کس انتظار وچ کہ چلو کوئی موقع آیا تے پھر ہی گل کران گے۔ اج بابا جی نے خود فرمایا مانگ نان بھائی کی منگنا وا، تے نان بھائی نے منگیا پتہ کی کہنے لگا حضور کچھ دینا چاہتے ہو؟ فرمایا ہاں۔ انہیں کیا پھر ولایت دے جس مقام تے تسی ہو مینوں بھی اتھے پہنچا دیو، جس مقام تے اللہ نے تانوں پہنچایا ہویا وا اسے مقام تے مینوں پہنچا دو، مینوں بھی باقی بلا بنا دیو۔ فرمایا نان بھائی سوچ کی کہہ رہا ہوں، میری 36 سال دی محنت آ، میں 36 سال اللہ دی عبادت کیتی ہے، ذکر ذکار کیتا ہے، قرآن دیاں تلاوتاں کیتیاں، پھر اللہ نے مقام دیتا ولایت مینوں۔ انہیں کہا سرکار میں کہڑا کیا سی، تساں آپ ہی کیا ہے نا، دینے والے دینا ہے تو اتنا دے دے، دینے والے دینا ہے تو اتنا دے دے، مجھے شکوائے تنگی دام ہو جائے۔ آکھیا سرکار ٹھیک ہے نہیں تو پھر نہ صحیح، تیاڈے کہنتے میں منگیا نو، باقی بلا فرمایا ہوں ادھا تو نہیں نا، ولی کو سوال کر کے پیچھے ہٹ جائیں۔ باقی بلا رحمت اللہ علیہ نان بھائی نو کمرے دے اندر لے گئے، 3 دن تک ولایت دی نگاہ دیتے پائیں۔ 3 دنوں تو بعد جدو نان بھائی کمرے تو باہر آندا وا پھر پچھانیا نہیں جاندا باقی بلا کون آ تے نان بھائی کون آ۔ اینا ولایت دا رنگ چڑھیا، او دے دل دی دنیا بھی بدل دیتی، ظاہری طور تے شکل بھی بدل گئی، لوگاں کو پچھانیا نہ جاوے کہ حضرت باقی بلا کون آتے نان بھائی اکو جی شکل ہو گئی، مگر فرق اینا سی کہ حضرت باقی بلا ہوش وچ سن، وہ بندہ ہوش وچ نہیں سی، اس لیے کہ زمین پہلے تیار نہیں سی، ہے پودا لگ گیا، مر کے برداشت نہ ہو سکیا، آخر پھر کچھ دنوں تو بعد نان بھائی فوت ہو گئے۔ جتھے مزار باقی بلا دا بنیا ہے نا وہ دے نال مزار نان بھائی دا بھی بنیا ہے۔ مسلمانوں گارے سور دی اندر امام الانبیاء ابو بکر تے نگاہ نبوت دا انہا فیض ہویا جدو رسول اللہ ابو بکر دے نال مکے تو مدینے چ داخل ہوندے نے نا لوگاں تو پچھانیا نہیں سی جاندا کہ اللہ دا نبی کون ہے تے ابو بکر کون ہے۔ انہا نبوت دا فیض ابو بکر تے آ گیا، لوگاں نو پتہ ہی نہ لگے، بلکہ لوگاں دا دھیان ابو بکر وال زیادہ سی، کیونکہ ابو بکر رسول اللہ تو بزرگی چ زیادہ محسوس ہوندے سن۔ رسول اللہ دی نبوت دا فیض ابو بکر تے انہا آیا، 3 دن دے اس گارے سور دے رات دی وجہ تو انشاءاللہ تعالیٰ اگلا مضمون اگلے جمعے تے بیان کرانگے۔ دعائی کہ اللہ تعالیٰ امام الانبیاء اور صحابہ دی سچی اور پکی محبت عطا فرمائے، آمین وما علینا۔